حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ بہت ہی عظیم المرتبت بزرگ ہے۔ آپ دے دادا آتش پرست ہے، لیکن آپ دے والد گرامی بستام دے عظیم بزرگاں دے وچ شمار ہوندے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ مادر زاد ولی ہے۔ آپ دی کرامات دا ظہور شکم مادری تو ہی ہون لگ پیا۔ آپ دی والدہ فرماندیاں نے کہ جدو حضرت بايزید بستامی میرے شکم وچ آئے تو میں کوئی بھی مشتبہ چیز کھا لیندی تو مینو اتنی بے چینی ہون لگ پیندی کہ جدو تک حلقے چ انگلی مار کے میں اس نو کڈنا نہ دیندی مینو سکون نہ آندا۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ نو جدو مکتب دے وچ داخل کروایا گیا تو حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ مکتب دے وچ تعلیم حاصل کردے رہے، قرآن مجید پڑھتے رہے، لیکن جدو سورہ لقمان تے آپ دا سبق پہنچا آپ نے پڑھا انشکر لی والی والدیک، اللہ تعالیٰ دا فرمان عالی شان ہے کہ میرا بھی شکر کرو، اپنے والدین دا بھی شکر کرو۔ تو آپ پڑھ کے جد واپس آئے تو بہت پریشان آئے، والدہ نے وجہ پوچھی تو حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ والدہ نو عرض کرن لگے کہ ماں جی میرے کو دو ہستیاں دا شکر ادا نہیں ہو سکتا۔ اللہ تعالیٰ فرماندا ہے کہ میرا بھی شکر کرو، اپنے والدین دا بھی شکر ادا کرو، تو میں دو ہستیاں دا شکر ادا نہیں کر سکتا، یا تے تھوڑا شکر ادا کر سکنا یا پھر اللہ تعالیٰ دا شکر ادا کر سکنا۔ والدہ نے فرمایا کہ میں اپنے حقوق تینوں معاف کرنی ہاں، جا تو اللہ تعالیٰ دا شکر ادا کر۔ تو حضرت بايزید بستامی شام دے اور بستام دے صحراواں دے وچ جنگلاں دے وچ بیاباناں دے وچ پھردے رہے۔ 3 سال دا عرصہ آپ نے باہر گزارا اللہ تعالیٰ دی معرفت حاصل کرن واسطے۔ اس دوران حضرت بايزید بستامی دی 117 اولیاء دے نال ملاقات ہوئی اور انہاں دے کولوں انہاں نے فیوز و برکات حاصل کیتے۔ حضرت بايزید بستامی ایک طویل مدت تو بعد گزر ہویا بستام دے وچوں، خیال آیا چلو والدہ نو ملدا جاواں۔ رات دا ٹائم حضرت بايزید بستامی دروازے تے آئے، دستک دیون لگے، پھر خیال آیا کہ ساری زندگی ماں نو سکھ نہیں دیتا، ہن رات دے ٹائم ماں ستی ہو سی، آرام کردی ہو سی، میرا دروازہ کھڑکاون دی وجہ تو اس دے آرام دے وچ خلل آ سی، اس دی نیندر خراب ہو جا سی، تو دروازہ نہیں کھڑکایا، ساری رات باہر دروازے دے وچ کھڑے رہے۔ صبح جس وقت ماں تہجد واسطے اٹھی تو حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ نو محسوس ہویا اور نالی دے وچوں پانی باہر نکلا تو حضرت بايزید بستامی نے دروازے تے دستک دیتی۔ یا دروازے تے دستک دیتی تو آپ دی والدہ نے جواب دیتا کہ بیٹا بايزید ٹھہر، میں آندی پئی ہاں دروازہ کھولن واسطے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ دی والدہ نے جویں دروازہ کھولا تو حضرت بايزید بستامی اپنی والدہ دے قدماں دے وچ ڈگ پے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ نے فرمایا کہ جس خدا نو میں جنگلاں دے وچ، صحراواں دے وچ اور بیاباناں دے وچ تلاش کرتا پھرنا، وہ خدا تے میرے گھر تے وچ موجود ہے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ فرمایا کردے ہیں کہ مینوں جتنا کچھ بھی اللہ تعالیٰ دی بارگاہ دے وچوں عنایت ہویا ہے میری ماں دی دعاواں دا صلہ ہے، ماں دی خدمت دی برکت ہے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایک دفعہ ایسا ہویا کہ رات دا ٹائم سخت سردیاں دا موسم میری والدہ نو پیاس لگی تو والدہ نے پانی طلب کیتا۔ جدو میں گھڑے چوں پانی لین واسطے گیا تو گھڑے دے وچ پانی نہیں آ۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ میں گھڑا اٹھایا اور دوڑ لا دیتی، نہر تے گیا، پانی بھر کے جد واپس آیا تو والدہ دی اکھ لگ چکی ہے۔ حضرت بايزید بستامی رحمت اللہ علیہ ایک پیالے دے وچ آب خورے دے وچ پانی لیا،
اور اس نو پکڑ کے اپنی والدہ دے سرہانے کھلوتے رہے ساری رات۔ صبح جدو والدہ بیدار ہوئی تو ویکھا کہ بایزید بسطامی پیالے دے وچ پانی لے کے سامنے کھڑے آئے۔ تو ماں نے آکھا کہ بیٹا تو پانی رکھ دیندا یا مینوں آواز دے دیندا۔ اور سردی اتنی زیادہ آئی کہ وہ پانی پیالے دے وچ جم چکا ہا، برف بن چکا ہا۔ تو اتنی زیادہ خدمت اپنی والدہ دی حضرت بایزید بسطامی نے کی تھی۔ تو سحری دے ٹائم تہجد دے ٹائم والدہ اٹھی جی، بایزید بسطامی نو کھڑا ویکھیا تو ہاتھ اٹھا لے کہ مالک جس طرح میرا بیٹا ساری رات میری خدمت وچ کھڑا رہیا ہے، میں چاہنی ہے کہ ساری دنیا میرے بیٹے واسطے کھڑی ہو جائے۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ نو پھر وہ مقام حاصل ہویا کہ ساری دنیا رہندی دنیا تک آپ دی عزت آپ دے مرتبے نو سلام کر دی رہا سی۔ حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ فرماندے نے کہ ایک دفعہ رات نو میری والدہ نے فرمایا کہ بیٹا ایک کھڑکی دا نا ایک سائڈ کھول دے، دو پھٹے لگے ہوندے نا، تو فرمایا کہ ایک پھٹا کھول دے، ایک پٹ کھول دے۔ تو فرماندے نے کہ میں ساری رات اس شش و پانچ دے وچ گزار دیتی کہ پتہ نہیں سجا کھولنا ہے یا کھبا کھولنا ہے۔ حضرت بایزید بسطامی فرماندے ہیں کہ اس واسطے کہ ہو سکتا ہے کہ میری والدہ دے دل دے وچ خیال یا ارادہ سجے دا ہوئے اور میں کدھر کھبا نہ کھول بیٹھا اور والدہ دا نہ فرمان نہ ہو جاواں۔ تو اس حالت دے وچ آپ نے پوری رات گزار دی تھی۔ جو والدہ دی رضا ہے نا، ماں دی رضا، یہ اللہ تعالیٰ دی رضا ہوندی ہے۔ حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ آپ فرمایا کر دے کہ میں ساری زندگی جدو تو ہوئی سنبھالی ہے اپنی والدہ دے نال بیٹھ کے کھانا نہیں کھایا۔ ایک دفعہ والدہ نے اصرار کیا تھا، حضرت سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا اصرار کیتا کہ بیٹا حسن میرے نال بیٹھ کے کھانا کیوں نہیں کھاندے؟ حضرت امام حسین کھا لیندے، حضرت علی المرتضیٰ کھا لیندے، تسی میرے نال بیٹھ کے کھانا کیوں نہیں کھاندے؟ تو حضرت امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہ نے عرض کی تھی کہ میں اس ڈر تو تھوڑے نال کھانا نہیں کھاندا کہ کدنے ایسا نہ ہوئے کہ میں تھوڑے نال بیٹھ کے ایک ہی برتن دے وچ کھانا کھا رہا ہوں اور نہ جان دے ہوئے او لقمہ اٹھا لواں کہ جس لقمے نو اٹھان دا ارادہ میری ماں دے دل وچ پیدا ہو چکا ہے، اور لقمے نو میں اٹھا لواں اور اپنی والدہ دا نافرمان نہ ہو جاواں کدھر۔ اللہ اکبر کبیرہ۔ تو حضرت بایزید بسطامی رحمت اللہ علیہ ساری زندگی اپنی والدہ دی خدمت کی تھی اور فرمایا کر دے کہ میں نے جو کچھ بھی ملا یہ سب میری ماں دی دعاواں دا صلہ ہے، یہ سب صدقہ ہے میری ماں دی دعاواں دا۔ اللہ تبارک و تعالی سانو بھی اپنے والدین دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اپنے والدین واسطے ہمیشہ دعا کرتے رہنا چاہیے، وہ زندہ ہون پھر بھی، اگر وہ ٹر جان تے پھر بھی۔ جیڑا بندہ معمول بنا لیندا ہے اپنے والدین واسطے دعا دا، ساری زندگی اس بندے دے رزق دے وچ بے برکتی نہیں آتی۔ اگر حیاتن پھر بھی دعا کرو، اگر ٹر گئن پھر بھی انہاں واسطے دعا کرتے رہو۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، اے اللہ میرے والدین تے رحم کر، جس طرح میں چھوٹا ہا وہ میرے تے رحم کر دے رہے۔ تو اپنے والدین واسطے ہمیشہ انہاں دی خدمت واسطے تیار رہنا چاہیے، بلکہ خدمت وہ نہیں کہ جڑے والدین آکھن کہ بیٹا ہے کام کر دے، وہ خدمت نہیں ہے۔ خدمت وہ ہے کہ ماں باپ دی خواہش ہوئے اور بیٹا وہ کام کر دے، ماں باپ دے دل وچ خیال پیدا ہوئے تو بیٹا وہ کر دے، انہاں دے آکھن دی لوڑ نہ پوے، پھر وہ خدمت ہے۔ اللہ تبارک و تعالی سانو سب نو اپنے والدین دا فرما بردار بنائے، والدین دی خدمت کرن دی توفیق نصیب فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔